سونے عنوان تے کچھ باتاں بطور تبرک آپ اپنے نال لے کے واپس تشریف لے کے جاؤ گے۔ نبی پاک علیہ الصلاۃ والسلام دیاں زلفاں مبارکاں دے کناریاں تو لگ کے پیراں مبارکاں دے پاک ناخناں دے کناریاں تک حضور پیکرے حسن و جمال نے، مگر میں آج صرف حضور دے چہرے دی گل چھیڑنی۔ کیڑا چہرہ؟ 30ویں پارے وچ سورۃ الضحیٰ دی ابتدائی آغاز وچ ارشاد ہو رہا ہے والضحیٰ واللیل اذا سجا۔ ادھے تے میرا ایک مستقل خطبہ انٹرنیٹ تے موجود ہے کہ قرآنی قسماں دی روشنی چ شان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم وہ تسی سماعت کر سکتے ہو۔ اتھے ایک اشارہ ہی کرنا ہے۔ دہا تو مراد اشاق مفسران مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا چہرہ لیا۔ لیل یعنی رات تو مراد حضور دیاں کالیاں کالیاں زلفاں لئیاں۔ ان ترجمہ کی بنیا پیارے محبوب تیرے سونے چہرے دی قسمیں تے تیریاں کالیاں کالیاں گھٹا ٹوپ زلفاں دی قسمیں جدوں اے تیرے شانیاں تے کھل کے بکھر جاندیاں نے۔ کیڑا چہرہ؟ دیوانو حسان بن ثابت الانصاری رضی اللہ عنہ ایک کتاب دا نام ہے۔ حضرت حسان حضور دے ثنا خان صحابی حبیب رحمان رضی اللہ عنہ و ارضاہ عنا، آپ دا پوئٹری دا دیوان مجموعہ شعری مجموعہ دار المعارفہ بیروت تو چھپی ہوئی ہے کتاب، ایک جلد عربی زبان میری ذاتی لائبریری وچ موجود ہے۔ پیج نمبر 17 اتے حضرت حسان دے شعر لکھے ہوئے نے۔ اللہ دے حبیب دی بارگاہ چ سامنے بیٹھ کے عرض کیتا سی وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَكَتُّ عَيْنِي۔ ویسے احسانو من کا اجمالو من کا بھی پڑھیا جاندہ ہے، مگر میں مفعول بھی مقدم بنا کے اجمالہ احسانہ پڑھ رہے ہیں۔ اے اللہ دے پیارے حبیب تواڈے نالوں حسین میری آنکھ نے آج تک نہیں ویکھیا۔ واجمالہ من کا لم تلد النساء تے سونیاں میں بھی کتھوں تکدا تواڈے نالوں جمیل و حسین تے ماں نے آج تک جمعیاں ہی کوئی نہیں۔ خلقتا توانو پیدا کیتا گیا ہے مبرأ من کل عیب، ہر عیب تو کجی تو نقص تو پاک منزہ مبرأ، کانک قد خلقتا کما تشاؤ۔ آقا جی میں انج کما تے بیجا اور غلط نہیں ہوئے گا کہ کائنات دیاں ساریاں مخلوقاں دے ہر فرد نو احسن الخالقین نے اپنی مرضی نل بنایا ہے، مگر جدوں تواڈی واری آئی تے توانو مصور کائنات نے اونج بنایا جنج تواڈی مرضی سی۔ اونچی آواز میں بولیں سبحان اللہ۔ کیڑا چہرہ؟ رواہ الترمذی قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم من رآنی لا تمس النار مسلم من رآنی او کما قال۔ جامع الترمذی وچ موجود ہے، آقا کریم فرماندے نے جس مسلمان نے ایمان دی حالت وچ میں مصطفیٰ دا مکھڑا تک لیا جہنم دی اگ دے تے حرام ہو گئی۔ میں اس چہرے دی گل چھیڑ رہے ہیں قبلہ جس چہرے نو تک کے بندہ صحابی رسول بن جاندا ہے، ایمان دی چشم نل تک کے۔ صدقے جاواں کیڑا چہرہ؟ وہ چہرہ جنہوں ہر عیب تو پاک پیدا کیتا گیا، جنہوں ہر نقص تو مبرہ اور منزہ پیدا کیتا گیا۔ کیڑا چہرہ؟ صحیح ہیں دستیاں نے جس چہرے دے بارے چہرے والے نے خود فرمایا من رآنی فی المنام فقد رآنی فإن الشیطان لا یتمنى
یتمثل بی لوگو جس خوش نصیب نے میں محمد نو اپنے خواب وچ تکیا انہیں میرا ہی درشن کیتا کیونکہ شیطان میرا روپ دھار کے کسے دے خواب وچ نہیں آ سکدا سارے بولو صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم کیڑا چہرہ نبی پاک علیہ السلام کی دو مکہ مکرمہ تو ہجرت فرما کے مدینہ المنورہ تشریف لے آئے کئی مہینے آقا کریم علیہ السلام نے بیت المقدس وال فلسطین وچ جڑا اللہ دا گھر موجود ہے مسجد اقصی شریف وال منہ کر کے نمازاں پڑھیاں تے پڑھائیاں یہ تے بھی میرا 1.5 گھنٹے دا مستقل خطاب موجود ہے بیت المقدس بیت المقدس بیت المقدس دیاں شاناں تے عظمتاں تے مبنی پتر آواز سیٹ کر میں قربان تے نثار جاواں مصطفیٰ پاک علیہ السلام نو جدوں یہود مدینہ نے تانا ماریا نا کہ نبی نواں تے قبلہ ساڈے والا پرانا سرکار چاہندے سن کہ ساڈا قبلہ کعبۃ اللہ مسجد الحرام نو قرار دیتا جائے سرکار نماز پڑھا رہے نے نالے چہرہ آسمان وال اٹھا اٹھا کے انتظار فرما رہے نے سونیا جبریل تیرا پیغام تبدیلی قبلہ والا لے کے کدوں گائے گا اونچی آواز میں بولیں سبحان اللہ میں قربان جاواں اللہ دا قرآن آ گیا جبریل امین لے کے آ گیا دوسرا پارا سورۃ البقرہ آیت نمبر 144 دا کچھ حصہ پڑھن لگا اللہ فرماندے قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فرماندے پیارے حبیب اسی تک رہے ہیں تیرا بار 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 چہرہ ودوہا آسمانہ وال اٹھا کے تکنا پیارے حبیب اساں تینو اختیار دینے تم اپنا منہ جدر نو کر لیں گا اسی تیرا تے تیرے امتیاں دا قبلہ اسے سمت نو بنا دیاں گے اللہ اکبر میں قربان تے نثار جاواں اللہ فرماندے قد نرى تقلب وجهك في السماء ہن تسی کہو گے کی کئی جاندے ہو اس آیت دے اندر تے تبدیلی یہ قبلہ دا تذکرہ موجود ہے اس آیت دے حسین لفظہ اندر مصطفیٰ کریم دے اختیارات تے مبنی گل موجود ہے نبی پاک دی رضا اللہ دی رضا اس سارے عنوان مل دینے مگر تسی حسن مصطفیٰ پڑھنا ہے تے اے آیت کیوں پڑھی جے قبلہ میں کولوں نہیں پڑھی امام اجل امام ابو الخطاب عمر بن حسن المعروف ابن دہیہ القلبی رضی اللہ عنہ رحمت اللہ تعالی علیہ 6ویں تے 7ویں صدی ہجری دے امام اور بہت بڑے شیخ الحدیث تے محدث ہو گزرے نے آپ دی عربی زبان اچ کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے جدا نام سن کے ایمان تازہ ہو جائے گا حدیث تے قبلہ گالتے میں بعد اچ پڑھنی ہے نا اس کتاب دا نام رکھی آئے الآیات البینات فی ذکر ما فی اعداء رسول اللہ من المعجزات یعنی نبی پاک علیہ السلام دے پیارے پیارے بابرکت معجزے والے معجزات والے حسین اعضائے مبارکات معجزات مبنی روشن نشانیاں عرب شریف تو چھپی ہوئی ہے کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے پیج نمبر 199 تو کتاب دا آغاز ہو رہی ہے پیج نمبر 200 اتے بابا جی ابن دہیہ قلبی علیہ الرحمن نے بڑی بامب گل کی تھی کہندے نے اے ہوئی آیت مبارکہ سورہ بقرہ دی آیت نمبر 144 لکھ دینے لکھ کے نہ لکھ دینے لوگا ان اللہ مدہ وجہ النبی اللہ پاک نے قرآن پاک دینا لفظاں دی اندر اپنے حبیب دے چہرے دیاں مدہ سرائیاں فرمائیاں نے
تائیں تے کسے شاعر نے خوب عکاسی کیتی ہے وہ کہندے سونیاں نالوں سونا چہرہ حضور دا سونیاں نالوں سونا دا سونیاں نالوں سونا چہرہ حضور دا سونیاں نالوں سونا چہرہ حق محمد حق محمد سارے تسی کاری عمر دراز گولڈوی تے عبید اللہ نال رل جاندے ہو وہ کوئی میری پارٹی چ بھی ایک ادھا بندہ ریا کرو حق محمد تاجدار ختم نبوت آباد رہیے تاجدار ختم نبوت سونے نالوں سونا چہرہ شاباش سونے نالوں سونے نالوں سونا چہرہ حضور دا اللہ وکھاوے سبن جلوہ حق محمد حق محمد تاجدار ختم نبوت اللہ وکھاوے سبن جلوہ حضور دا اللہ وکھاوے سبن جلوہ اللہ وکھاوے حضور دا اللہ وکھاوے سبن میں قربان جاؤں اے مصرع دوبارہ پڑھاں گے کیڑا چہرہ میں قربان تے نثار جاؤں اللہ فرماندے قد نرا تقلب وجہک فی السماء اہل نحو فرماندے نے جدوں اے نرا جڑا قبلہ اے فعل مضارع وے نا جمع متکلم والا سیگا مدرسے والے بچے سر اٹھاؤ کہندے نے جدوں فعل مضارع دے نال جدوں کلمہ قد دا اضافہ ہوندا ہے قد داخل ہندائے تے مانیاں وچوں کہندے نے مانیاں وچوں جڑے فوائد حاصل ہوندے نے اونا چوں ایک معنی کثرت و تکثیر والا بھی ہندائے ہجے بھی سمجھ نہیں آئی بابا جار اللہ زمخشری دی تفسیر الکشاف العلمیہ بیروت دا چھاپا کل جلدہ 4 جلد نمبر 1 صفحہ نمبر پورا 200 میری تیاری ویخ پتر تے اپنی عادت تے اپنا مزاج چیک کرو میں قربان جاواں جلد نمبر 1 صفحہ نمبر 200 سیکنڈ لاسٹ لائن وچوں پتہ کی پڑھن لگا لکھ دینے قد نرا تو مراد ربما نرا ربما ربا پلس ربما اے حروف جارہ وچوں تکسیر اور تقلیل دے اظہار تے مظاہرے واسطے استعمال وچ لے آؤندے جاندے نے حاصلو ہاں کنا کہ ہسو گے ظلم تواڈے تے پے جانا ہے اللہ کرے جمعہ پڑھ کے تانوں روزہ لگ جائے ڈگدے پھرو اثر تو پہلے 2 باری تانوں نہانا پوے کر لو ہاں میرے نال زیادتی میں صدقے جاواں مصطفیٰ پاک علیہ الصلاۃ تسی تے مسکرا لو میرے تے پسینے چھٹے نے تانوں تقریر سن دے ہی روزہ لگ جاندا ہے یار میں قربان تے نثار جاواں زمخشری لکھدے نے کثرت اور تکثیر دے معنیاں وچ قد نرا استعمال ہویا ہے کہندے نے مطلب وے معنی ہو کثرت الرؤیا کہ مصطفیٰ پاک نو اللہ فرما رہے ہیں پیارے حبیب اسی اپنی رحمت والیاں اکھاں نال تیرا چہرہ بار بار تک رہے ہیں
آباد رہو بیٹے اللہ فرماندا ہے پیارے حبیب تیرا چہرہ اٹھا کے بار بار سوئے فلک تکنا اسی بار بار تک رہے ہیں اسی بار بار تک رہے ہیں وہ جس چہرے نو نگاہ قدرت بار بار تکے اے کاش کدی اسی سوئیں تے وہ چہرہ سانو خواب دے عالم وچ نظر آ جائے اللہ ویکھا وے سب نو جلوہ ردا اللہ ویکھا وے سانو جلوہ میں قربان تے نثار جاواں صرف حسن مصطفیٰ دیاں گلاں سن کے آقا کریم دے چہرے دا جمال سن کے اللہ دی تسبیح دے نغمے الاپ کے مزے لے کے نہیں چلے جانا بلکہ اے عقیدہ بھی رکھنا ہے جویں حضور دی نبوت جویں حضور دی رسالت ایمان رکھنا لازمی ہے اسی طرح آقا کریم دے پر نور حسن و جمال تے ایمان رکھنا لازم ہے گل کولونی کر کے جاواں گا امام ابن حجر مکی حیتمی شافعی رحمت اللہ تعالی علیہ بیٹے آباد رہو آپ دی عربی کتاب مستطاب اچھا فیصل قادری نے سانو عید دا نظرانہ پیش کیتا ہے انہوں نے میں نے فون کیتا سی آباد رہو پتر میں ایک گزارش کراں گا اللہ پاک نے میں نے بڑا نوازی ہے لیکن عیداں شبراتاں تے ایک دوسرے نو پیسے دینا لینا یہ صدیاں تو ریتاں چلیاں آ رہی ہیں اور یہ بڑیاں حسین ریتاں نے تو میں جڑے خاص طور تے ساڑے مرید بیٹھے ہو جڑے تگڑے گھراں دے مرید ہو باقیاں نو بھی کہہ رہے ہیں لیکن اے مسجداں دے اماماں نو بھی عید پیش کریا کرو حضرت گولڈوی صاحب تہاڈی مسجد چ 5 وقت دے امام نے نماز پڑھاندے نے انہاں نو بھی خدمت کریا کرو اعتراض تانوں مولویاں تے ایڈے ایڈے ہوندے نے تنخواہ دی واری آوندی ہے تے کہندے نے پورا 16000 دینے اور کی دے دئیے تانوں 16000 روپے دے وچ نا قبلہ تہاڈا صرف دال روٹی پورا نہیں ہوندا تے علامہ صاحب نے قاری صاحب نے چھوٹے چھوٹے بچے انہاں دیاں دوائیاں بھی خریدنیاں کپڑے بھی خریدنے جتیاں بھی خریدنیاں مسکرا کے فرما دیو سبحان اللہ عالم دین دی خدمت کریا کرو تے انہاں دی بھی خدمت کر کے جایا کرو میں قربان تے نثار جاواں امام ابن حجر مکی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب اشرف الوسائل الى فہم الشمائل العلمیہ بیروت دا چھاپا ایک جلد وچ مکمل عربی زبان دی کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے پیج نمبر 32 اتے پہلے باب دے آغاز وچ حاشیے چ لکھ دینے لوگ حضور دا حسن و جمال کوئی ایسی چیز نہیں کہ تذکرہ کر لیا سن لیا تے کہہ لیا تے نعرے مار دیتے تے بس مقصد ختم ہو گیا فرماندے نے فعلم ان من تمام الایمان به انه لم يجمع في بدن آدم من المحاسن الظاهرة مجتمع فی بدنہ علیہ السلام کہندے نے اے عقیدہ رکھنا ایمان والے بندے واسطے ضروری ہے ادوں تک کسی بھی بندے دا ایمان کامل نہیں ہو سکتا جدوں تک کوئی ایمان نہ رکھے کہ کسی بھی آدم دے تھی پتر آدم زاد کسی بھی آدمی دے وجود جنیاں ظاہری خوبیاں پائیاں جا سکتیاں نے جنی نک سونی ہو سکتی ہے اک سونی ہو سکتی ہے جبیں سونی ہو سکتی ہے زلفاں سونیاں ہو سکتیاں نے دند سونے ہو سکتے ہیں بول کسی بندے دے سونے ہو سکتے ہیں جتنیاں خوبیاں کسے آدمی دے وجود چ ہو سکدیاں نے وہ ساریاں خوبیاں آمنہ دے لال دے وجود چ بدرجہ اتم موجود نے کہندے نے جدوں تک عقیدہ نہ ہو جائے کسے بندے دا ایمان کامل نہیں ہو سکتا بیٹے بہت شکریہ پچھلیاں گلاں جنیاں تینوں کیتیاں تانے مینے سارے واپس لے لینے لیکن ہن ساؤنڈ انجے چلاونا ہی میں قربان تے نثار جاواں آقا
کریم دے حسن و جمال دے متعلق عقیدہ کی مجھا نو پٹھے پان والیاں نو بھی میں سمجھا دینی ہے گل حکمی گل ذہن چ بیٹھ جانی ہے قیام پور تک تمال پاندے جاؤ گے دل دی تمال لتاں باہاں والی تمال نہیں دل دی تمال دا قائل ہاں میں صدقے جاواں تہاڈا دل بلیاں اچھلدا جائے گا مصطفیٰ پاک دے متعلق ابن حجر حیتمی کہندے نے اے عقیدہ جدوں تک نہ رکھیا جائے بندہ کامل الایمان بندہ ہو ہی نہیں سکدا کی عقیدہ لا اکمل منہ آمنہ دے لال تو ود کے کوئی اکمل ہو ہی نہیں سکدا وہ کہندے نے اکمل کامل کامل بل بلا مساو اللہ وہ محمد دے برابر بھی کوئی نہیں ہو سکدا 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 یا محمد صلی اللہ علیہ وآلہ وآلہ وسلم پتر نعرہ چھوٹا بشک بار بار لا اپنا رانجا راضی کر میں منع نہیں کردہ لیکن جلدی جلدی تقریر دا بھی ٹائم دیا کرنا جڑے میں آگے تے پامبڑ بال کے لے آیا وہ میں کتھے جا کے کڑھنے نے اٹھی دنی تے پتر تسی قابو ہوندے ہو محفلاں چتے تسی علم سن دے ہی نہیں اللہ اکبر آ گئے ہو محفل چتے ایڈا پرچہ لکھ کے بھیج دے ہو جی تقریر ساڈی مرضی دے مطابق کرنی ہے چودھری فلانے دی شان فلانے چودھری دی شان فلانے چودھری دی شان اوتھے سانو پلہ ہی نہیں پھڑان دے تسی اللہ اکبر جمعے تے ساڈی چودھراہ ہوندی ہے ایتھے تے اسی مختار ہونے اسی 15 منٹ لیٹ کریے نہ مسجد دی انتظامیہ نے کوری پا کے ویکھنی نہ تسی کوری پا کے ویکھنی الحمدللہ لو پھر سنیو انشاءاللہ آج دی تقریر یادگار تقریر قرار پائے گی او مصطفیٰ پاک دا ذکر چھیڑن لگا سرکار دے چہرے دا حسن اونا کو لو پوچھنا پائے گا جنہاں نے راج راج کے راج راج کے راج کے راج راج کے راج راج کے تکے آئے جنہاں نو دنیا صحابہ کہن دیئے آؤ میں ایک صحابی دے درباری چلے جاما کی بیکھیا انہاں نے سنن الدارمی جنہوں مسند الدارمی بھی کیا جاندے اور بہت سارے اہل علم و تحقیق قدیم زمانے دے بزرگانے اس کتاب نو ابن ماجہ دی جات صحاح ستہ وچ شامل کیتا ہے اور 6ویں کتاب صحاح ستہ وچ مسند الدارمی نو گنے ہیں میں قربان جاما قدیمی کتب خانہ کراچی تو 2 جلداں وچ چھپی ہوئی جلد نمبر 1 عربی چھاپا جلد نمبر 1 صفحہ نمبر 44 تے حدیث نمبر 97 تے باب پتہ کیڑا شروع ہو رہی ہے بابن فی حسن رسول اللہ بابن فی حسن رسول اللہ او باب جدے وچ اللہ دے پیارے رسول دے حسن دیاں گلاں کیتیاں گئیاں نے احادیث نقل کیتیاں گئیاں نے پہلی حدیث اس چیپٹر دی پڑھن لگا ان جابر بن سمرہ رضی اللہ عنہ قال رأیت رسول اللہ علیہ الصلاة والسلام فی لیلۃ ادہیان وعلیہ حلۃ حمراء فجعلت انظر الیہ وانظر الی القمر قال فلہو کان احسن فی عینی من القمر بڑا نام لے رہے ہیں سبحان اللہ تے کہہ دیو میں قربان جاما صحابی رسول حضرت جابر بن سمرہ وقت نہیں ورنہ تشریح وچ جاندہ پتر سر اٹھاؤ جابر بن سمرہ کہندے نے چاندنی رات چاندنیاں راتاں وہ ہوندیاں نے جڑیاں 14 تو کچھ دن پہلے تے کچھ دن بعد چوندیاں نے جدوں چاند اپنا آپ دسدا ہے کہ میں بھی ہننا وا اس دھرتی اُتے بکھے چاندنی بکھیرن واسطے میں بھی چڑھنا وا صدقے جاواں چاندنی رات حضرت جابر بن سمرہ فرماندے نے چاندنی رات اللہ دے حبیب دا ساتھ کہندے نے نبی پاک جلوہ فرمانے علیہ حلۃ حمراء مصطفیٰ پاک دے وجود اقدس تے لال رنگ دا جبہ مبارک تاری دار لال رنگ دا جبہ مبارک اہل تحقیق اہل فقہ فرماندے نے وہ لباس جڑا عورتاں دا
نال مشابہت دا اظہار کرے وہ پہننا مرداں نو منع ہے ہاں اگر دھاریاں ہون اس رنگ وچ تے پھر کوئی ممانعت نہیں صدقے جاواں اگر لال رنگ وچ بھی سرخ رنگ یا دیگر جڑے گلابی رنگ نے اگر انہاں وچ کوئی ہور کڑھائی مکس کر دیتی جائے چٹا رنگ کوئی ہور رنگ شامل کر دیتا جائے پھر کوئی قباحت نہیں آقا کریم نے ریڈ کلر دا جبہ مبارک پہنیا ہویا ہے ہن کلیجے تے ہاتھ رکھیو تواڈے جذبے چھوٹے تے جملے بڑے آ رہے جی صحابی رسول دے وہ کہتے ہیں فجعلت انظر الیہ وانظر الی القمر آقا کریم سامنے ادھر چن اپنی پوری آب و تاب نال جگمگا رہا ہے کہندے نے ایک مرتبہ میں آسمانہ دے چاند ول ویکھنا وا ایک مرتبہ مائی آمنہ دے چاند ول ویکھنا وا حق محمد تاجدار ختم نبوت کہندے نے میں سوچنا وا اے چند سونا ہے کہ او چند سونا ہے اے چند سونا ہے کہ او چند سونا ہے اے چند سونا ہے کہ او چند سونا ہے پھر آپ ہی فیصلہ ایک ثانیے دے کروڑ میں حصے وچ فیصلہ ضرب تقسیم کر کے تھلے نتیجہ کر دیتا صحابی رسول نے کہندے نے فَلَهُ وَكَانَ أَحْسَنَ فِي عَيْنِي مِنَ الْقَمَرِ سو گز رسا سرے تے گنڈ لوکو فیصلہ ہے یہ میری نظر وچ آسمانہ دے چن نالوں آمنہ دا چن کروڑا گنا حسینے کہ میں لکھے ساڈا تن من دھن صدقے ساڈا تن من دھن ندیم قادری تسی اڈیک دے ہی رہنا تے اپنی تقریر مک جانی ہے تے میں ایک اطلاع واسطے عرض کر دے ماں کہ میں ایک کوئی شعر لکھ کے لے آندا ہے نواں جڑا میں پڑھن لگا مڑ کے سارے پرانے آنے جے ساتھ دے سکدے ہو تے دے دیو ساڈا تن من دھن صدقے بولو نا ساڈا تن من دھن ساڈا تن من دھن ساڈا بیٹا محمد شرجیل بیمار ہے اللہ شفاواں عطا فرمائے میاں محمد مظہر صاحب بیمار نے اللہ شفا یاب فرمائے محمد فیصل قادری 328 چک والا بچہ ساڈا مرید ایک کزن بچی بیمار ہے آباد رہیے اللہ شفاواں عطا فرمائے اور ساڈا پیارا مرید محمد عثمان قادری فرام شاہ کوٹ وہ دی ہمشیرہ ساڈی بیٹی دنیا تو پردہ کر گئی اللہ درجے بلند فرمائے اور انہاں دے کزن حضرت قبلہ علامہ پیر مفتی محمد یونس دریائی صاحب سلامہ قبلہ آباد رہیے آپ دے پیر خانے تے انہاں دے وڈے پیران دے شہزادے انتقال کر گئے اللہ درجات بلند فرمائے چہرہ ودہا دا صدقہ اللہ تمام عالم اسلام دی لہجہ لہجہ خیر فرمائے ساڈا تن من دھن صدقے بولو نا ساڈا تن من کہ ساڈا تن من کہ ساڈا تن ساری آواز تہاڈی ساری آواز میرے کنا چاہے ساڈا تن آہا ساڈا تن من دھن صدقے ساڈا تن ودوہاں دے مکھڑے تو جاوے فلکاں دا چن صدقے جی جاوے فلکاں دا چن صدقے تاجدار ختم نبوت بدوہاں دے مکھڑے تو ہووے فلکاں دا چن صدقے حق محمد حق محمد این کر کے چوم کے انگوٹھے لاؤ نا کھاں تے کسے فتوے دا ڈر نہیں تاجدار ختم نبوت حق محمد حق محمد حق محمد تاجدار ختم نبوت
جاوے فلکاں دا چن صدقے جی ہووے فلکاں دا قربان جاواں حسن و جمال دی داستان شروع کیتی جائے ادوں تک بابے او مکمل نہیں ہوندی جدوں تک اللہ دے ایک سونے نبی دا ذکر نہ چھیڑ لیا جائے اوہی نبی وہ جنوں تک کے بیبیاں نے اپنے ہتھاں دیاں انگلیاں تے چاقو چلا لے انڈرسٹوڈ گلاں پیش کر رہے ہیں سمجھیاں سمجھائیاں سب نو پتہ ہے کیڑے نبی سن آؤ میں کچھ اگلیاں گلاں پیش کراؤں یہ تسی سب نے سنیا ہے نہ بار بار سنیا ہے کہ قرآن وچ لکھیا ہوئے ہے حضرت یوسف نو تک کے لوکاں نے انگلیاں تے چھریاں پھیر لیاں سن مگر میں کچھ اگلیاں گلاں پیش کر رہے ہیں نہات ہو کے لاش پاش ہو کے قبلہ اے سونیاں ڈبیاں والے سوٹ پا کے پروفیسر صاحب ٹائم نہ لیویں تو نہیں بہندے تانوں کوئی خوراک لبدی ہے علم والی تانوں پتہ ہے کوئی نہ کوئی انشاءاللہ اللہ دیاں فضلاں دے نال کوئی نہ کوئی خوبصورت گل سانوں ملے گی اسی اپنے نال لے کے آواں گے میں قربان تے نثار جاواں زندگی چ کئیاں بندیاں نے پہلی مرتبہ گل سننی ہے امام غزالی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب سورہ یوسف دی تفسیر پا کے جدا نام بحر المحبہ محبت دا دریا نہاں بولو اللہ دے ویکھ ہی رہا ہے بحر المحبہ فی اسرار المبدہ قبلہ بمبئی انڈیا تو چھپی ہوئی اے عربی زبان دی کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے ایک جلد دی کتاب صدقے جامع صفحہ نمبر 47 اتے لکھیا ہویا ہے حضرت جناب یوسف پیغمبر علیہ السلام نو اور جدوں بھائیاں نے کھوہ وچ سٹ دتا کھوہ وچوں اللہ نے نبی دے حیات سنا کے زندہ سلامت باہر کڈیا قافلے والیاں نو پراواں نے بیچ دتا کھوٹے سکے لے لے کھوٹے سکے لے لے جان نالوں ود کے جس پرا نال پیار کرنا چاہیدا سی ان بھول سن پتہ نہیں سی اس پیریڈ وچ نادانیاں کر رہے سن اللہ دے نبی نے بعد چ معاف کر دیتا ہن اسی کون نے انہاں دے شکوے کرن والے صدقے جاواں پتہ نہیں سی نہ کون حضرت جناب یوسف نو دے کے کھوٹے سکے لے لے قافلے دے لوگ حضرت یوسف نو لے کے ٹرے ایک بندے نے حضرت یوسف نو تھپڑ مارے اللہ پاک نے ہنیریاں بھیج دیتیاں قافلے دا سردار سمجھ گیا یہ منڈا کوئی عام انسان نہیں انہیں پگڑی لا کے پیراں چ رکھی معافیاں مانگ لیاں حضرت یوسف نے معافیاں دے دیتیاں انہیں حضرت یوسف نو آکھیا نہ لاؤ اج تانوں نواں جوڑا پواواں گے جدوں حضرت یوسف نبی نو شہزادہ بنایا سواری تے سوار کر کے قافلے دے اگے اگے ٹوریا ایک بستی آئی بستی وچ جدوں قافلہ انٹر ہویا اہل بستی جدوں آئے نہ استقبال واسطے بستی دے لوگ چنگے بھلے ایمان والے سن مگر جدوں یوسف نو ویکھیا حسن و جمال یوسف ویکھ کے گمراہی دی پٹری تے چڑھ گئے توحید دی پٹڑی تو اتر گئے غزالی لکھ دینے واتخذوا اصناما علی صورتہ وعبدوها من دون اللہ انہاں نے حضرت یوسف علیہ السلام نو تکیا تے آپ دے حسن دی وجہ تو گمراہ ہو گئے جویں حضرت عیسیٰ دے معجزے ویکھ کے لوکاں نے انہاں نو ابن خدا کہہ دیتا حضرت عزیر دیاں شاناں تک لوکاں نے انہاں نو ابن اللہ کہہ دیتا اسی طرح یوسف پاک دے پاک چہرے جیسیاں مورتاں بنا کے بت بنا کے اصنام بنا کے اللہ تو علاوہ انہاں بتاں نو سجدے کرنے شروع کر دیتے ایک قوم دا حال تے ایک بستی وچ غزالی لکھ دینے امام اجل امام غزالی دے کہن دے مطابق بستی دے اندر حضرت یوسف والا قافلہ انٹر ہویا بستی دے لوگ بتاں دے پجاری سن جدوں استقبال کیتا وہ سارے بتاں دے پجاری کٹھے ہو گئے جیڑا ویکھدا دنداں چنگلی پا کے پوچھدا من خالقا کا
کون ہے تینوں تخلیق کرنے والا؟ who's creator of you؟ کون ہے تیرا پیدا کرنے والا؟ قال اللہ تعالی۔ حضرت یوسف نعرہ مار کے کہندے نے مینوں اللہ نے پیدا کیتا ہے جڑا ساری کائنات دا خالق و خلاق ہے۔ انہاں لوکاں نے اس گل تو اتنا تاثر لیا بت بن دیتے، یوسف دے بنان والے دی توحید دا اقرار کر کے سجدے ج ڈگ پے۔ توجہ ہے ساریاں دی؟ نزہت المجالس وچ اشارتاً ایک گل موجود ہے اور بھی کتاباں چ موجود ہے کہ حضرت یوسف علیہ السلام جدوں مصر دے تاج و تخت دے مالک بن گئے نا تے وہ 7 سال قحط والے حضرت یوسف علیہ السلام نے جڑا خواب دیکھیا سی، تسی علا وجہ تفصیل بھی ڈیٹیل میرے کو واقعہ کئیاں جمعہ سنے ہیں، تانوں یاد ہوئے گا، عالماں دیاں تقریراں سندے رہندے ہو۔ اچھا ایتھے برسبیل تذکرہ چھوٹیاں دو ایک گلاں پیش کر دیواں۔ اس 7 سال ختم ہونے وچ 4 مہینے باقی رہ گئے تے حضرت یوسف علیہ السلام نے جڑیاں حکمت عملیاں بروئے کار لیاندیاں سن، غلہ سٹاک کیتا سی تاکہ قحط دے 7 سال اچھے طریقے نال گزر جان، بھوک نہ نچے، لوگ بھوک نال مر نہ جان۔ ہن 4 مہینے رہندے سن تے غلے ختم ہو گئے تے حضرت یوسف علیہ السلام نو اپنی رعایا دا بڑا فکر سی۔ ساڈی سلطنت دے جنہ دے ہتھاں چ باغ ڈورے کنا فکر ہے ساڈا؟ ماڈل بازار جاؤ نا، قیمت لکھی ہے خربوزہ 250 روپے، 250 نو کٹ کے اگے لکھا ہے 245۔ ہائی شاباش، کٹھا ہی 5 روپے رمضان شریف دی آفر۔ میں صدقے جاواں، چلو پورا کہ مسکرا ہی دیو۔ تسی تے انج کر کے بہ جاندے ہو جویں میں کوئی ووٹ منگ لینے تواڈے کولوں، نہیں منگدا یار، پا دیو تسی اگلی واری پھر پا دیو ووٹ انہاں نوں ہی، لیکن حد ہوندی ہے ویسے کوئی یار الو بنان دی بھی۔ او 250 چوں 5 کٹائیے، اے 5 دا سکہ کی کرنا ہے اسی؟ فقیر نوں دئیے، اللہ دی قسم ہے گالاں کڈن لگ پیندا ہے اگوں۔ او کہندا تینوں گڈی کنے دے دتی ہے؟ کھو کے لے آیا کسے دی کہ ڈرائیور نے 5 دا سکہ کٹا دیتا 250 چوں۔ ہائے او ربا، میری قوم دے سربراہاں دے بھی کیا کہنے، اللہ ہی وارث۔ قوم نو پکاری بنا دیتا، ایڈے ایڈے سونے بندے منگ رہے نے اور ایڈی ایڈی کہانی سناندے نے، بندے دا ذہن پاک ہو جاتا ہے۔ خدا دی قسم، کھاندے پیندے گھراں دے بندے، قوم جو ساری لا دیتی ہے اس پاسے خیرات منگو، ادھروں گورنمنٹ بھیج دی ہے تھیلیاں چ پیک کر کے جی ماڑیاں بندیاں واسطے۔ ایتھے پنڈ دا نمبردار ہی نہیں رچدا، محلے دا چودھری نہیں رچدا، وہ چاچے نو بھی فون کر دیندا، کہندا ٹائم نال آ جائیں، تیرے واسطے میں 5 بورے حویلی دی سائڈ تے گراج وچ رکھے ہون گے۔ نہیں کردے اس طرح، ڈوب کے مر جاؤ غریباں دا حق کھان والے ہو۔ پھر کہندے ہو شاہ جی ایتھے ایک درد ہوندی ہے سمجھ نہیں آوندی، سمجھ کیویں آوے؟ ایتھے جڑیاں درداں نے اے یتیماں دے مال دیاں درداں نے۔ دب کے بولو سبحان اللہ۔ میں قربان جاواں، باہر بندے 2 بیٹھے نے، انہاں نوں میری گل پتہ نہیں بہت ہی پسند ہے، ایتھے ہاتھ کھڑ کے سبحان اللہ کہندے نے خیر تسی مروانا ہے کہندے نے، مینوں لگدا ہے انہاں سیاستداناں کو جڑا بندہ حق دی آواز بلند کرے اونوں ویسے ہی چھٹی کرا دیندے نے۔ میں قربان جاواں کیدی زبان تے ڈکا لاؤ گے، قبلہ حق حق ہی ہوندا ہے، ادوں تک پاکستان دیاں خیراں نہیں ہونیاں جدوں تک پاکستان دے بھکھیاں نو روٹی نہ ملی، جدوں تک پاکستان دے ماڑیاں مزدوراں نو رج کے کھانا نہ ملیا۔ تواڈے چودھریاں دے منڈے 1.5 لاکھ روپے دی واسکٹ پا لین تے ایڈی کڑی کوئی قیامت آ گئی، وہ تے اگے بھی پاندے نے، اگے 1,40,000 دی پاندے سن، ہن پیو بن گیا MNA، ہن 1.5 لاکھ دی پا لین گے، ایڈی کڑی گل ہے۔ مزہ تے تائیں جے غریب دا بچہ رج کے روٹی کھا کے سوویں، پھر مننا گے کہ تہاڈا کمال ہے، تسی کوئی نویں چیز لے کے آئے ہو۔ حضرت جناب سیدنا یوسف علیہ السلام نو بڑا فکر سی رعایا دا، عرض کیتا مالکا 4 مہینے باقی نے، قحط دے 4 مہینے 120 دن مولا کنج گزرن گے۔ رب کریم نے فرمایا ڈونٹ وری پیارے یوسف، چہرے تو کپڑا ہٹا کے مصر دے بازار وچ بیٹھ جا، جڑا تینوں ویکھدا جائے گا رجدا جائے گا، جڑا
مینوں ویکھدا جائے گا رجدا جائے گا حضرت یوسف دا ذکر خیر چھیڑ دیتا میں تھوڑا دیا اگے چلیے گلاں میرے کول بہتیاں وقت تھوڑا صحیح مسلم شریف دی حدیث معراج حدیث نمبر 162 وچ طویل حدیث وچ لکھیا ہویا ہے نبی پاک فرماندے نے شب معراج میں تیجے آسمان تے پہنچیا چند نالوں ایک سونا بندہ مینوں ملیا جناب جبریل نے عرض کیتا سونے یوسف پیغمبر نے سلام کرو میں سلام کیتا انہوں نے جواب دیتا صحابہ اگے ہو کے کہندے آقا جی تسی یوسف نو تک لیا اپنی اکھاں نال اسی قرآن وچ لکھیا ہویا پڑھیا ہے کہ انہاں نو ویکھ کے مائیاں نے عورتاں نے اپنے ہتھاں تے چھریاں پھیر لیاں کہ او جے سن یوسف پیغمبر حضور نے پردہ اٹھایا حقائق تاں فرمایا قد اوتی یوسف شطر الحسن حضرت یوسف نو سارے حسن دا ادھا حصہ دتا گیا ہے اور نہیں سمجھے مصطفیٰ دا نمک کھانا لیو حضرت یوسف نو ادھا حسن دتا گیا پر آمنہ دے لال نو سارا حسن عطا کیتا گیا تائیں تے کسی شاعر نے خوبہ کیا جمال حسن یوسف پہ فقط عاشق زلیخا تھی فقط عاشق زلیخا تھی جمال و حسن یوسف پہ فقط عاشق زلیخا تھی تمہارے روئے روشن پہ فدا ساری خدائی ہے فدا ساری خدائی ہے تمہارے روئے روشن پہ فدا ساری اچھا اپنا پنجابی کلام پڑھیے ملک صاحب آباد رہو اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے تسی یہ لنگر بشک نہ لے کے آیا کرو او تھے بہ کے جدوں تسی دوویں باواں کھڑیاں کر دیندے ہو میرا چھتاکی خون ودا دیندے ہو آباد رہو اللہ انہاں باواں وچ اسی طرح تا دیر قوت رکھے اپنے بچیاں دا رزق کھٹ کے حلال لیا کے اپنے بچیاں دے دھواں تک پہنچاندے رہو اپنے کلام نال عکاسی کرن لگا کہ بلا او جن جے دیتے زلیخا عاشق ہوئے صدقے جاواں جنوں ویکھ کے مصر دیاں عورتاں انگلیاں تے چھریاں پھیر لین حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب نہ بولو اللہ ویکھ رہے آجے صدقے جاواں او جنوں ویکھ کے مصر دیاں بیبیاں انگلیاں وڈ لین انہوں یوسف کہندے نے تے جدا دیدار کرن واسطے یوسف تیسرے آسمان تے بیٹھا ہوئے انہوں محمد کیا جاؤں آباد رہو میں لکھی ہے جیت دی دار دی جھلک ابن یعقوب نو طلب جیت دی دار دی جھلک ابن یعقوب نو طلب جیت دی دار دی جھلک ابن یعقوب نو طلب او صاحب جمال آ گیا ہاں آمنہ دلال آ گیا آمنہ دلال آ گیا ہاں آمنہ تسی بولے نہیں نبی میں دوبارہ شعر پڑھاں گا کہ بلا مصطفیٰ پاک علیہ السلام دا چہرہ مبارک حضور دا حسن و جمال حضور دی نبوت اور حضور دی سچائی دی حضور دے حق ہون دی نشانی ہے صحیح ابن حبان دی حدیث نمبر 6562 وچ لکھیا ہویا ہے حضرت طارق بن عبداللہ رضی اللہ عنہ کہندے نے
اسی مقام ربضہ تو ٹرے سرکار دا کلمہ نہیں سی پڑھیا تے سرکار نو وجہ ویکھیا بھی نہیں سی کہندے نے مدینہ شریف پہنچے نا تے نبی پاک علیہ السلام ادھروں آ گئے ساڈا ایک سرخ رنگ دا اونٹ ویکھ کے نبی پاک نے پسند کر لیا مصطفیٰ پاک علیہ السلام نے ارشاد فرمایا اے اونٹ بیچنا جے اسی آکھیا لے لو آپ نے فرمایا کنے پیسے اسی آکھیا اتنے پیسے سرکار نے سودا کر لیا کہندے نے اونٹ لے کے سرکار نے فرمایا میں جا کے کھجوراں اینیاں کھجوراں بھیجنا وا اس اونٹ دے ونڈے وچ قیمت دے طور تے حافظ صاحب توجہ کریو ذرا انشاءاللہ ساری تقریر ایک پاسی ایک کلی حکایت ایک پاسے کلی حکایت ایک پاسے سرکار اونٹ لے کے مدینے دی بستی وال نو ٹر پے کہندے نے اسی چونکہ حضور نو جاندے نہیں سن اسی ایک دوسرے نو کہنا شروع کر دیتا یار اجنبی دے ہاتھ وچ اونٹ دی لگام اونٹ دی نکیل پکڑا دیتی ہے اسی انہوں پوچھیا بھی نہیں تیرا نام کی ہے تو ہے کون ہے تیرا باپ کون ہے تیرا دادا کون ہے تو رہندا کتھے میں جے او نہ آیا تے پھر اینی گل کیتی نا تے لشکر وچوں قافلے وچوں ایک بڈڑی مائی اٹھی انہیں آکھیا کوکو ٹھہر جاؤ آنا دامینہ تلی جمالکم نہ آیا ضمانت میری جے اونٹ دے پیسے میں دے حق محمد تاج تاج ختم نبوت انہیں آکھیا کاکا ٹینشن نہیں لینی انہوں نے آکھیا اماں تیری کوئی رشتہ داری نہیں تو کوئی جان دی نہیں انہوں ویخ کے ایڈی وڈی ضمانت دئی جانی ہے اینیاں کھجوراں لگنیاں نہیں انہیں آکھیا کاکا کھجوراں تے تاں دینیاں پین گیاں جو او آیا نا تسی او دا چہرہ نہیں ویکھیا رأیت وجہہ میں تے او دا چہرہ ویکھ دی رہی او جدوں تواڈے نال گلاں کر رہا سی میں او دے پاک مکھڑے دے درشن کر دی رہی کان وجہہ قطعت قمرن لیلۃ البدر او 14ویں رات دے چاند دے ٹکڑے جیسا او دا مکھڑا چاند دا ٹکڑا او دا مکھڑا چاند دا ٹکڑا او دا مکھڑا کھول کے نہیں تو پتر مسکرا رہا یہ گلاں چنگیاں نہیں کھول کے مسکرانا 21 رمضان بھی آن والی ہے صدقے جاواں اگلے جمعے تیری پسند دا عنوان ہوے گا میں صدقے جاواں او دا مکھڑا چاند دا ٹکڑا او دا مکھڑا چاند دا ٹکڑا رحیم یار خان والے تواڈے ہاتھ پتہ نہیں کتھے نے یار او دا مکھڑا چاند دا ٹکڑا او دا مکھڑا چاند دا ٹکڑا فرمائی رو کے کہندی ہے او دا چہرہ دسدا سی اے چہرہ کسے دھوکے باز دا نہیں ہو سکدا او کہندے نے تھوڑی دیر گزری ایک بندہ آیا تے کھجوراں دیاں پنڈاں بوریاں چوک کے نال لے ایس واری تے رکھ کے انہیں آکھیا انا رسول رب العالمین اسی اللہ دے پیارے رسول دی طرفوں بھیجے ہوئے ہیں میں اللہ دے پیارے رسول دا پیامبر بن کے آیا اے سواریاں تو کھجوراں دے بورے لا لو اینیاں کھجوراں تواڈے اونٹ دی قیمت جے تے بندے کہن لگے وچ ایک بورا ود تے اگے ساڈے نبی نے بھیجیا ہے مدینے والیاں دی طرفوں مہمان نوازی تے پرون چاری میں قربان جاواں میرے آقا دا چہرہ مبارک آباد رہیے حضور دے سچے ہون دی حضور دی نبوت دی دلیل ایتھے ایک بڑی بامب گل کراں قبلہ تے سواد آ جائے گا تے پھر اپنا کلام پڑھاں جامع ترمذی جنہ دی کتاب نا امام ترمذی رحمت اللہ تعالی علیہ انہ دی عربی کتاب مستطاب الشمائل المحمدیہ والخصائل المصطفیہ مکتبۃ التجاریہ مکہ المکرمہ عرب شریف دا چھاپا ایک جلد دی کتاب صفحہ نمبر 261 حدیث نمبر 321 مزمل شاہ صاحب باہر بیٹھے نے میرے نال بطور ڈرائیور تے انہاں دی صرف ایک شناخت ہے کہ گڈی چلاؤندے نے ڈرائیو کرنے والے ویسے ساڈے بھائی نے انہاں نوں کدی ملازم نہیں سمجھیا میں خواب وچ کل تانوں بحالت روزہ دوپہر نوں خواب وچ دیکھیا تے میں دعا کرنا مینوں تسی پریشان لگے ہو خواب وچ میں تانوں فون بھی کرنا سی لیکن پھر سوچیا کہ جمعے تو بعد جڑی محفل تے جاواں گے اکٹھے ہوواں گے تے پھر تانوں دساں گا اللہ پاک صحت کاملہ عاجلہ عطا فرمائے تے اے جننے چیر تو ساڈے نال نے نا اینی دیر تو مولوی حفظ ہو جاندے نے ڈرائیوراں نوں
ਮੌਲਵੀ ਨਹੀਂ ਸਮਝੇ ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਗੱਲ। ਜਿੰਨੀਆਂ ਤਕਰੀਰਾਂ ਆਲਿਮ ਨੇ ਕਰਨੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਡਰਾਈਵਰ ਨੂੰ ਹਿਫਜ਼ ਹੋ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਉਹ ਕਈ ਵਾਰੀ ਤੇ ਤਕਰੀਰ ਕਰਨੀ ਹੁੰਦੀ ਹੈ, ਉਹਨੂੰ ਪਤਾ ਹੁੰਦਾ ਕਿ ਵੀ ਫਲਾਣਾ ਉਨਵਾਨ ਇਹ ਸਾਡਾ ਖਤੀਬ ਆ ਕੁਝ ਪੜ੍ਹਦਾ ਹੈ ਤੇ ਸ਼ਾਹ ਜੀ ਕਿਉਂ ਮੈਂ ਤਕਰੀਰ ਉਹੀ ਤੇ ਨਹੀਂ ਕਰਦਾ ਬਾਰ-ਬਾਰ, ਪੱਕੀ ਗੱਲ ਹੈ। ਤੁਸੀਂ ਵੈਸੇ ਦੱਸਦੇ ਹੁੰਦੇ ਹੋ ਇੱਕ ਨਾਮ ਲੈ ਕੇ ਇੱਕ ਖਤੀਬ ਦਾ ਕਿ ਉਹਨਾਂ ਦੀ ਜਿਹੜੀ ਵੀ ਤਕਰੀਰ ਸੁਣੋ ਵਿੱਚ ਇੱਕੋ ਜਿਹੀਆਂ ਗੱਲਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਸਾਡੀਆਂ ਤੇ ਇੱਕ ਜਿਹੀਆਂ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ। ਲੋ ਫਿਰ ਆ ਜਿਹੜੀ ਗੱਲ ਪੜਨ ਲੱਗਾ ਇਹ ਵੀ ਨੁਕਤਾ ਤੁਸੀਂ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਪਹਿਲੀ ਮਰਤਬਾ ਸੁਣਨਾ ਜੇ। ਇਮਾਮ ਤਿਰਮਿਜ਼ੀ ਅਲੈਹਿ ਰਹਿਮਾ ਦੀ ਕਿਤਾਬ ਦਾ ਹਵਾਲਾ ਮੈਂ ਦੇ ਚੁੱਕਿਆ, ਵਕਤ ਥੋੜਾ ਗੱਲਾਂ ਬਹੁਤੀਆਂ। ਰਿਵਾयत ਸੁਣਿਓ ਮੌਕੂਫ ਹਦੀਸ ਯਾਨੀ ਸਹਾਬੀ ਤੇ ਜਾ ਕੇ ਤਾਂਤਾ ਟੁੱਟਦਾ ਹੈ। ਸਹਾਬੀ ਦਾ ਕੌਲ ਅਨ ਕਤਾਦਾ ਰਜ਼ੀਅल्लाहु तआला अन्हु قال ما بعث الله نبيا الا حسن الوجه حسن الصوت وكان نبيكم حسن الوجه حسن الصوت كما قال۔ حضرت قتادہ رضی اللہ تعالی عنہ فرماتے نے او لوگو اللہ نے جتنے بھی نبی بھیجے نے چہرہ بھی سونا دے کے بھیجیا، آواز بھی سونی دے کے بھیجے۔ اس واسطے فرمایا تسی اپنے نبی دی زیارت نہیں کرتے کہ سرکار دا چہرہ بھی سونا آواز بھی سونی۔ جنہوں نقطہ سمجھ وچ آوے اس بندے نے داد دینی ہے، باقی کسے بندے کو میرا کوئی ڈیمانڈ کوئی مطالبہ نہیں۔ اگلی تقریر روٹین وائز ہوئے گی۔ صدقے جاواں اوے نبی سونا ہوندا ہے، گوگل تے جا کے مرزا قادیانی دی تصویر ویکھو ایک اکھ بجھی ہوئی ہے، کیا رب نے دسیا ہے آپ فیصلہ کر لو نبی سونا تاجدار ختم نبوت لے کے ہر کمال آ گیا، ہاں آمنہ دلال آ گیا، لے کے ہر کمال اگلیاں گلاں کریے۔ بن کے بے مثال آ گیا جی آمنہ، ایک باری سارے کہو اگلی تقریر کریے۔ آمنہ دلہ گیا، آمنہ دلہ آمنہ دلال آ گیا۔ میں قربان جاواں حضرت شاہ ولی اللہ محدث دہلوی دی عربی کتاب مستطاب الدر الثمین فی مبشرات النبی الامین، یہ دے چ اپنے تے اپنے بزرگاں دے او خواب بیان کیتے نے جنہاں چ سرور کائنات نے بشارتاں تے گڈ نیوزاں تے خوشخبریاں سنائیاں۔ اے میرے کول جڑی چھپی ہوئی ہے کتاب دار الکتاب دیوبند دی چھپی ہوئی، اللہ ہی جانے کتھے بیٹھ کے سن رہے ہو تس تقریر۔ دار الکتاب دیوبند یو پی انڈیا دا چھاپا، اے اصل جے شاہ ولی اللہ دے 3 رسائل عربی رسائل اکٹھے کر کے چھاپے گئے نے۔ الفضل المبین، الدر الثمین پلس النوادر تے درمیان والا رسالہ جڑا ہے او اے وجدہ میں حوالہ دے رہے ہیں۔ یہ صفحہ نمبر 161 تے شاہ ولی اللہ محدث دہلوی لکھ دینے فرماندے نے اخبرنی سید الوالد، میرے سردار میرے ابا جی نے، تسی بھی اپنے ابو نو اپنا سردار کیا کرو۔ تسی کہندے جی ابا جی ان پڑھ بندے سن جی بھول پانچ زندگی گزار دیتی، ابو نو کڑا دنیا جہان دا پتہ سی، جن نے تیرے ارگا پال کے گبرو جوان کر دیتا ہرے انہوں دنیا جہان دا پتہ ہی کوئی نہیں سی۔ بلے بھئی صدقے جاواں کہندے نے میرے سید میرے سردار میرے ابا جی حضرت شاہ عبد الرحیم رحمہ اللہ، آپ محدث دہلوی، آپ نے منو ایک خواب سنایا۔ کہندے نے میرے تک حدیث پہنچی سی کہ آقا کریم نے فرمایا انا عملہ و اخی یوسف اسبہ، کہ میرا حسن ملاحت والا ہے، حضرت یوسف دا حسن صباحت والا ہے۔ ڈبل ایم اے بندے میرے سامنے بیٹھے نے، ملاحت دی بھی ایکسپلین کرن دی ضرورت نہیں، صباحت نو بھی ایکسپلین کرن دی ضرورت نہیں۔ ایناں نو سمجھان واسطے کہہ دینا کہ بلا صباحت دا
معنی ہوندا ہے نورانیت اور روشنی، ملاحت دا معنی ہوندا ہے نمکینی۔ ہجے بھی سمجھ نہیں آئی؟ سرکار نے فرمایا میرے حسن وچ ملاحت، حضرت یوسف میرے پرا دے حسن و جمال وچ صباحت سی۔ ولی اللہ محدث دہلوی کہندے نے میرے ابا جی نے فرمایا میں حدیث پڑھ کے سوچدا ہوندا ساں حد ہو گئی یار، ملاحت تے بہتیاں بجلیاں ڈیگ دیے عاشقاں دے سینیاں تے، پھر کی وجہ ہے کہ ساڈے آقا نو ویکھ کے یوسف پیغمبر دی طرح لوکاں نے اپنے جسماں تے چھریاں نہیں پھیریاں۔ کہندے نے میں سوچدا سا میں کسے نو مسئلہ پوچھاں گا، ایک رات کہندے نے نماز اور نوافل پڑھ کے ستا، فرأیت رسول اللہ فی المنامی، خواب دے اندر اللہ دے پیارے رسول دا دیدار ہو گیا۔ میں لکھیا جنات کرم ہووے سرکار محمد دا، جنات کرم ہووے سرکار دا، جنات کرم جنات کرم ہووے سرکار محمد دا، رج رج کے او کر دینے آباد رہو دیدار محمد دا۔ کبو نا آباد رہیے قبلہ، اللہ عزتاں وچ اضافہ فرمائے، رج رج کے او کر دینے دیدار۔ ایک باری کبو پھر اگلی تقریر شروع کریے، رج رج کے او کر دینے دیدہ، رج رج کے او کر دینے دیدہ۔ حضرت شاہ عبد الرحیم محدث دہلوی علیہ الرحمہ آپ فرماندے نے بیٹے ولی اللہ میں خواب وچ حضور دا دیدار کیتا، فسألتہ عن ذالک، میں یہ مسئلہ حضور دی بارگاہ وچ رکھ دیتا۔ آقا جی یوسف نو ویکھ کے لوگاں نے انگلیاں کٹ لیاں، مگر تہاڈا حسن و جمال تے یوسف تے تہاڈے حسن و جمال دا حسن یوسف تے جوزے آقا تہانوں ویکھ کے لوگاں دی یہ کنڈیشن پوزیشن کیوں نہیں ہوئی؟ کہندے نے آقا کریم نے دوران خواب جواب دیتا، جمالی مستور عن اعین الناس، اے عبد الرحیم پترا میرے حسن و جمال نو لوکاں دیاں نگاہاں تو چھپایا گیا ہے۔ غیرت من اللہ، اللہ دی غیرت دے سبب نال میرے حسن و جمال دیاں حقیقتاں تے پردے پائے گئے نے۔ لو ظاہرا، اگر میرا حسن لوگاں دے سامنے ظاہر ہو جاندا، اللہ دی قسم ہے لفعل الناس اکثر مما فعلوا حین رأوا یوسف، اوے زمین تے چپے چپے تے تور بن جاندے، یوسف نو تے ویکھ کے لوگاں نے انگلیاں ہی کٹیاں نا، مینوں ویکھ کے لوگ جانا تو گزر جاندے، میں قربان جاواں۔ اگلی گل سنیو جلدی جلدی، میں صدقے تے نثار جاواں، آقا کریم دے حسن و جمال نو اللہ نے پردے وچ لکو دیتا۔ صدقے جاواں اسی واسطے ملا علی قاری علیہ رحمت اللہ الباری دی مشہور کتاب جمع الوسائل فی شرح الشمائل، مکتبہ رشیدیہ کوئٹہ تو عربی زبان وچ دو حصے اج چھپی ہوئی۔ حصہ اول صفحہ نمبر 400 لکھ دینے، آمینہ دے لال نو اللہ نے بڑا سونا بنایا، کائنات وچ دوجا کوئی حضور ورگا ہو ہی نہیں سکدا، مگر لیکن اللہ ستر عن اصحابہ، اللہ نے اپنے محبوب دے چہرے نو حسن و جمال نو اپنے حبیب دے صحابیاں دے بھی سامنے نہیں کیتا، انہاں تو بھی لکوئی رکھیا۔ میرے مصطفیٰ پاک دے حسن
نو کیوں لکویا گیا کیونکہ لوگ ویکھ ہی نہیں سن سکتے اسی واسطے فتاوی رضویہ رضا فاؤنڈیشن لاہور تو چھپی ہوئی 33 جلداں دی کتاب اعلی حضرت فاضل بریلوی دا علمی شاہکار جلد نمبر 30 صفحہ نمبر 254 اتے امام مہدی فاسی علیہ الرحمہ دی کتاب مطالع المسرات دے حوالے نال لکھی ہے یہ کتاب فیصل آباد تو چھپی ہے عربی زبان میں پیج نمبر 129 قبلہ بہت شکریہ مسکرائے ہوتے چٹا کی خون ودا دیتا جے میں قربان جاما امام فاسی اور اعلیٰ حضرت نقل کر دینے آقا کریم علیہ السلام نے بیٹے آباد رب حضور نے فرمایا یا ابا بکر لم یعلمنی حقیقتاً غیر ربی فرمایا اے ابو بکر صدیق میری حقیقت نو میرے اللہ تو علاوہ کوئی نہیں جاندہ ابو بکر نو کیوں فرمایا کیونکہ ابو بکر حضور دی امت دے سارے غلاماں دا سردار ہے سارے لوکاں دا سردار ہے بعد از انبیاء انہاں دا رتبہ ہے سرکار نے انہاں نو تاں فرمایا تاکہ لوگاں نو پتہ لگ جائے وہ جدی حقیقت نو ابو بکر صدیق نہیں جان سکیا وہ کوئی 4 کتابڑیاں پڑھ کے ممبر تے بہ کے 4 بندیاں نو خطبہ سنا کے محظوظ کر دین والا کوئی ملا تے کوئی پروفیسر کیویں سمجھ سکتا ہے میں قربان جاواں کسے پرانے شاعر نے ترجمانی کی تھی تے موتی پیرو دیتے کہندے ایک جھلک دے کھن کی تاب نہیں عالم کو ایک جھلک دے کھن کی تاب نہیں عالم کو ایک جھلک دیکھنے کی تاب نہیں عالم کو وہ اگر جل وکرے کون تماشائی ہو وہ اگر جل وکرے کون تماشائی ہو دل میں ہو یاد تیری گوشائے تنہائی ہو اور شاعر کہندہ ہے نیرا جیا کمرہ ہوئے جتھے بیوی بچے کوئی دنیا دا بندہ نہ آ سکے سونیا نیرا جیا کلا کمرہ ہوئے تے تیریاں یاداں ہومن تے میں ہوا دل میں ہو یاد تیری گوشائے تنہائی ہو پھر تو خلوت میں عجب انجمن آرائی ہو پھر تو خلوت پھر تو خلوت پھر تو خلوت میں عجب انجمن آرائی ہو شہزاد قادری اکھاں بند کر کے پتر سن لیکن دل دے کناں نال اینا کناں نال نہیں دل دے کناں نال اے حقیقت سننی ہے شاعر نے کی لکھیا ہے وہ کہندا ہے آج جو عیب میرے کسی پر نہیں کھلنے دیتے آج جو عیب میرے کسی پر نہیں کھلنے دیتے آج جو عیب میرے کسی پر نہیں کھلنے دیتے کب وہ چاہیں کہ میری حشر میں رسوائی کب وہ چاہیں کب وہ چاہیں کب وہ چاہیں آج جو عیب میرے کسی پر نہیں کھلنے دیتے آج جو عیب میرے
کسی پر نہیں کھلنے دیتے کب وہ چاہیں کہ میری حشر میں رسوائی ہو راضی بیٹھے ہو سارے؟ پچھلے جمعے میں مسنوی شریف وچوں ایک حبشی والی روایت حکایت پیش کی تھی، سی سواد آیا سی تو آج پھر ایک مسنوی وچوں حکایت سنائیے۔ مفتاح العلوم شرح مسنوی مولانا روم الفیصل پبلیشرز لاہور تو 6 جلداں وچ چھپی ہوئی، جلد نمبر 1 صفحہ نمبر 780 اتے موجود ہے۔ نبی پاک علیہ السلام دے سامنے ایک دیاڑے کمینہ ابو جہل عمر بن ہشام آیا، آکے کہندہ ہے زشت نقشے، زشت دا مطلب ہوندہ ہے برا، نقش نین نقش نو کیا جاندہ ہے چہرے مورے نو، شکل و شباہت نو، تے یہ جڑی یہ یا نقشے جڑی نال یا لگی ہے اے فارسی وچ مخاطب واسطے وے، کہندہ ہے تیرا چہرہ نعوذ باللہ سمجھان واسطے دس رہے ہیں، صرف سمجھان واسطے، تیرا چہرہ قرآن پاک نے بھی وہ گلاں بیان کیتیاں جڑیاں کافر کہندے سن، نقل کفر نباشت، کفر دا نقل کرنا لوکاں نو سمجھان واسطے، خود کفر نہیں ہوندا، سمجھان واسطے کہہ رہے ہیں۔ کہنے لگا تیرا چہرہ مینوں بڑا ہی برا لگدا ہے، سرکار نو کہنے لگا میرے آقا دا اخلاق تے تکو، اگو کی فرمایا؟ فرمایا گفت راست گفتی تو سچ آکھے، تو سچ آکھے۔ ادھروں آگے حضرت ابو بکر صدیق کہندے پیچھے ہٹ، سونیا اس کمینے نو کی پتا میں دسنا تہاڈا چہرہ کہو جہا ہے۔ سونیا چن تھلے سورج تھلے آمنہ دے لال دا حسن و جمال بھائی بلے بلے۔ سائیں جی نے بھی سمجھ آگئی تقریر دی۔ پتر بہت شکریہ میں قربان جاواں، ہستے مسکران دے رہو، کدی مرن تو بعد تانوں یاد آواں، ہاتھ اٹھا کے بخشش و مغفرت دیاں دعاواں ضرور دے ویو۔ صدقے جاواں ابو بکر رو کے کہندے نے آقا اینو کی پتہ ہووے میں دسنا وا چانویں تھلے وے سورج بھی تھلے وے، حضور تسی ساری کائنات تو حسین تے جمیل تے شکیل تے سبیح تے ملیح ہو۔ سرکار نے فرمایا راست گفتی اے عزیز، اے میرے پیارے ابو بکر تمہیں سچ آکھیا ہے۔ کسی نے سوال کیتا آقا انہیں برا آکھیا تسی کیا سچ آکھیا ہے؟ انہوں نے سونا آکھیا تسی انہوں نے بھی وہی جواب دیتا، یہ دوواں بندیاں دی گل سچی کیویں ہو سکتی ہے؟ رومی نقشہ پیش کر دینے گفت میں آئی نہ مسکول مسکول بر وزن مفعول، مسکول کہندے نے چمکائے ہوئے نو، سائیکل کیتے ہوئے نو، لشکائے ہوئے نو، صدقے جاواں پالش کیتے ہوئے نو مسکول کیا جاندے۔ دست تو مراد دست خدا، فرمایا میں آئینہ ماں، او آئینہ جنوں اللہ پروردگار نے اپنے ہتھاں نال لشکایا ہے، تاجدار ختم نبوت میں آئینہ ماں، گفت میں آئینہ مسکول دست ترکو ہل دوتا ہے منا بیند کے ہست۔ فرمایا میں ایک شیشہ ماں، منو جیڑا ویکھدا ہے انہوں میرے وچ اپنا آپ نظر آندا ہے، گند ویکھے انہوں گند نظر آندا ہے، چاند ویکھے انہوں چاند نظر۔ ایک بڑا مشہور شعر ہے، بندے کہندے نے علامہ اقبال دا ہے، لیکن میں تحقیق کیتی ہے اے علامہ اقبال دا شعر نہیں، اے لطف بدایونی دا شعر
چہرے ویسے بھی مرزا غالب تے علامہ اقبال دے نصیب نے لکھیا اللہ دیتے نے ہوندا ہے شعر تے پا علامہ اقبال تے دیندے نے پا مرزا غالب تے دیندے نے صدقے جاواں وہ کہندے رخ مصطفیٰ ہے وہ آئینہ اب ایسا دوسرا آئینہ رخ مصطفیٰ ہے وہ آئینہ اب ایسا دوسرا آئینہ نہ ہماری بزم خیال میں نہ دکان آئی نہ ساز میں بہت شکریہ قبلہ وہ کہندا ہے کہ مصطفیٰ پاک دا چہرہ او آئینہ ہے ہائے ہائے کہ جہو جیا آئینہ دوبارہ نہ تے سانوں ویکھن نوں مل سکدا ہے تے نہ ویکھیا جا سکتے او دی وجہ اے وے کہ دکانے آئینہ ساز یعنی جیڑا چہرے بناندا ہے انہیں محمد والا چہرہ بنایا ہی سبحان اللہ اچھی آواز نال یاد انہیں چہرہ محمد بنایا ایک وے صلی اللہ علیہ وآلہ وسلم اے میرے آقا دا حسن و جمال 14-15 صدیاں بیت گئیاں آج بھی سواد لے لے کے حضور دا حسن پڑھنے تے سننے تے میرے آقا کریم علیہ السلام دی ولادت تو صدیاں پہلے نبیان نے بھی مزے لے اللہ کو لو حسن و جمال مصطفیٰ سن کے کپنی مار کے جاواں گا علامہ ابن کثیر دمشقی دی کتاب البدایہ والنہایہ دار ابن کثیر بیروت دا چھاپا 21 جلدان دی کتاب اصل عربی چھاپا جلد نمبر 2 صفحہ نمبر 265 اور 266 اتھے لکھیا ہویا ہے ان اللہ اوحا الہ عیسیٰ ایک دہاڑے حضرت عیسیٰ ابن مریم نو اللہ پاک نے وحی کی تھی فرمایا یابنت طاہرت البکر البتول اے کواری مریم دیا چنہ اللہ حکم ہوئے فرمایا خلقتو کا آیت للعالمین میں تینو سارے عالمین واسطے اپنی نشانی بنایا یعنی بغیر باپ تو پیدا کیتا بس حضرت آدم و حوا تو بعد ایک توئیں جنوں وداؤٹ فادر پیدا کیتا ہے میں صدقے جاواں اے پیارے عیسیٰ بلغ من بین یدیک انی انا الحق الحج القائم الذی لا ازول لوکاں تک میرا اے پیغام پہنچاؤ میں حاکم ہوں میں ہمیشہ تو ہوں ہمیشہ رہنے والا ہوں منو زوال نہیں آنا صدقے جاواں عیسیٰ پیغمبر مسکرا کے زلف لہرا کے کہتے ہیں مولا میں تیری توحید دا نغمہ علاپ کے تیری توحید دا میسج پہنچا کے بس فری ہو جاواں گا میرا ذمہ ادا ہو گیا فرمایا نا ساڑی توحید بھی سنانی ہے آخری نبی دی رسالت بھی سنا ختم نبوت دے تاج والے مصطفیٰ دا حسن و جمال بھی لوکاں نو دسنے تے لوکاں نو کہنے ہن جملے آگئے بڑے پیارے قبلہ اے جویں سویرے تسی سحری وچ بھر کے جویں پیالہ کھاندے نہیں جویں دہی دا آخری برکیاں دا جڑا مزہ ہوندا ہے نا او وکھرا ہی ہوندا ہے ایک تے بانگاں دیاں آوازاں ہونے والیاں ہوندیاں نے تے اتوں جڑا تسی پروگرام ٹی وی دے نال ویکھ رہے ہوندے او بھی مکن والا ہوندا ہے تے تیجا دہی دا پیالہ بھی مکن والا ہوندا ہے دہی دا پیالہ بھی مکن آخری لقمیاں جڑا سواد ہوندا ہے اے آخری گلاں چ ہن او سواد بحالت روزہ تانوں دین لگا ملائی آ گئی جے تقریر دی ملائی صدقے جاواں فرمایا عیسیٰ ربا حکم ہوئے فرمایا اپنی قوم دے لوکاں نو کٹھیاں کر کے کہہ دے صدق النبی جل امی جل عربی یا صاحب الجمل صاحب الجمل الجمل صاحب الجمل والتاج وہی الامام اپنی قوم دے لوکاں نو کہہ دے اس نبی دی تصدیق کرو جڑا غیب دیاں خبراں دے گا جڑا کسے بندے کولوں پڑھیا ہویا نہیں ہوئے گا پر جگ دے علم دے کول ہونگے عرب وچ جدا میلاد ہوئے گا جدی سواری اونٹ ہوئے گا جدے سر تے او دا تاج یعنی امامہ شریف ہوئے گا امامہ شریف تو یاد آیا
کہ جدوں اسی یہ رنگ برنگے امامے ویکھنے ہیں نا ساڈے دل وچوں دعوت اسلامی نو دعا نکلدی ہے تے دعوت اسلامی دے ٹی وی چینل مدنی چینل نو 16 سال مکمل ہو گئے مبارکباد ہدیہ تہنیت پیش کرنے ہیں امیر اہل سنت مجاہد اہل سنت محسن اہل محبت حضرت قبلہ علامہ مولانا پیر ابو البلال محمد الیاس اتار قادری رضوی دامت فجودہم آپ نو آپ دی پوری تنظیم نو جڑی کہ غیر سیاسی تحریک اور تنظیم دعوت اسلامی نو مبارکباد پیش کرنے اور دعا دینے اے دعوت اسلامی تیری اے دعوت اسلامی تیری اللہ دی رضا واسطے کہنا جی میرے تے کوڑا آسان ہے جے کہندے ہو کہ بھئی اسلام دی دعوت دی دھوم مچی ہوے تے پھر کہہ دیو اے دعوت اسلامی تیری اے دعوت اسلامی تیری دھوم مچی ہو اے دعوت اسلامی تیری میں قربان جاواں آخری گلاں آ گئیاں میری تقریر دیاں مصطفیٰ پاک دا حسن سنایا اللہ پاک نے فرمایا پیارے ابن مریم مولا حکم ہوئے فرمایا او دی تصدیق کروا اس نبی دی لوکاں کولوں الانجل العینین ہن ادھر ادھر نہیں ویکھنا میرے ول ویکھنا ہے ہن ملائی والا سواد آئے گا کہ بلا الانجل العینین او نبی دی تصدیق کرو جدیاں اکھاں موٹیاں ہون صدقے جاواں اس نبی دی تصدیق کرو اسفلت الجبین جدی جبین ادھر کشادہ ہوئے گی الواضح الخدین اس نبی تے ایمان لے آؤ وہ جدے رخسار سرخ و سپید ہونگے روشن ہونگے کلیجہ وڈا کر کے سنیو جملے روزے دی چاس آ جائے گی فرمایا الجادر رأسی اس نبی دیاں تصدیقہ کر دے وہ جد سر دیاں زلفاں کنڈل دار ہون گیا اور جد ایک کنڈل تو لوکی جانوار دین گے فرمایا الکثل لہیا او دی مبارک لہیا او دی داڑی شریف گھنی ہوئے گی الاقنل انف ہائے میں قربان جاواں او دی نک مبارک اچھی ہوئے گی تکھی ہوئے گی بیٹے آباد رو المفلج الثنایا او دے تندہ مبارکاں چ تھوڑا جیا خلا ہوئے گا اے خلا کیوں رکھیا گیا ہنے دسن لگا کہ بلا فرمایا المقرون الحاجی بین کلیجے تے ہاتھ رکھیے عمر دین صاحب ڈگمگ ٹول جانا جے دل تہاڈا فرمایا او دیاں اکھاں اُتے جڑے او دے دو ابرو ہون گے اج آپس وچ ملے ہون گے جویں دو کماناں ملیاں ہوندیاں اگلا جملہ کلیجے تے ہاتھ رکھیے ڈگمگ ڈول جان گے دل فرمایا اونوں کو ابریق فدتل او دی گردن انج ہوئے گی جویں چاندی دیاں ڈلیاں ڈھلیاں ہوندیاں نے کأن الشمس یجری فی تراقی فرمایا او دے گلے تے او دی گردن دیاں رگاں وچ خون مبارک دوڑدا ہویا انج نظر آئے گا جویں ڈلی ہوئی چاندی اندر سنہری سونے دیاں دھاریاں ہوندیاں نے فرمایا مکدی گل مکال ہے آرکوہ فی وجہہ کلؤلؤ او دے متھے تے پسینے دے قطرے آکے انج ڈگن گے جویں موتی چڑھ دینے چشتی صاحب سر اٹھاؤ بڑیاں عالماں دیاں تقریراں تسی سنیاں ہون گیاں آج تے جملے تواڈے دل وچ تیر محبت بن کے چپے نہ تے اگلا جمعہ کسے اور مسیح تے پڑھ لیو ساڈا کوئی لامہ نہیں ہوئے گا اسی تانوں ویسے ہی یاد کر لیا کریں گے میں صدقے تے قربان جاواں او مصطفیٰ پاک دے چہرے دا پسینہ واپیاں دا عالم علامہ حکیم صادق سیالکوٹی دی کتاب جمال مصطفیٰ نعمانی کتب خانہ لاہور تو چھپی ہے ایک جلد دی کتاب میری ذاتی لائبریری
لائبریری وچ موجود ہے پیج نمبر 132 تے لکھ دینے اما عائشہ چرخہ کٹ رہی نے سرکار کائنات اپنی نالین شریف نو سلائی کر رہے نے تھوڑا یا زور لگانا سرکار دے متھے تے پسینہ آیا کیڑا متھا لیلۃ القدر میں مطلع الفجر حق بانگ کی استقامت پہ لاکھوں سلام او بریلی والا پیا کہندا ہے مصطفیٰ پاک دیاں زلفاں نے جویں شب قدر ہوندی ہے سرکار دی مانگ یعنی چیر مبارک زلفاں وچ انج جویں شب قدر دے ہنیریاں نو چیردا ہویا فجر دا اجالا آندا ہے متھے تے پسینہ آیا پسینے وچوں نور خارج ہون لگ پیا او قادری ملنگ نو بھی سمجھا جاواں جب پسینہ نور ہے پسینے والی ذات تاجدار مدینہ نور نہیں اہل حدیثاں دا عالم لکھدا ہے نبی پاک دے پسینے وچوں نور نکلن لگ پیا عائشہ ویکھ کے حیران ہوئیاں فرمایا عائشہ کیوں حیران ہوئی ہیں عرض کیتا سونیا ایک خیال آیا ہے اگر ابو کبیر حزلی ورگے بڑے عرب شریف تے ادبا تے شعراء میرے محبوب محمد پاک دے پاک متھے اتے پسینے دے موتی تک لین اپنے مجازی محبوبہ دے قصیدیاں تے لکھے ہوئے برکے پاڑ کے سٹ دین محمد دیاں ناتاں لکھنیاں شروع کر دے نعرہ رسالت ٹائم میرا ختم ہو گیا اسی کتاب دے صفحہ نمبر 143 تے لکھی ہوئے دارمی دے ریفرنس نال حضور جدوں ہسدے سن اے دندان مبارک چ خلاقہ دے واسطے سے دسن لگا سرکار دیاں دوواں اگلے دنداں مبارکاں دے درمیان وچوں نور نکلدا سی جے دند نور نے پاک دنداں والا آمنہ دا چند نور کیوں نہیں اسی کتاب دے پیج نمبر 145 انٹرنیٹ تے کتاب موجود ہے جا کے پڑھ لے ہو آپا کڑا کو مکرن لگیاں ریکارڈ ہو رہی ہے تقریر صدقے جامع اہل حدیثاں دا عالم لڑائی والی گل نہیں محبت دا پیغام اہل حدیثاں دا عالم پہ لکھ دے سرکار جدوں مدینہ شریف دیاں گلیاں وچ نکل دے سن مصطفیٰ دے مکھڑا حضور دے چہرے پر نور حضور دے چہرے دی ضیاء پاشی دی وجہ تو ارد گرد دیاں دیواراں انیاں چمک جاندیاں وچ چیزاں دے عکس نظر آن لگ پیندے سن صدقے جاواں دیوبندیاں دے پیر و مرشد روحانی پیشوا علامہ اشرف علی صاحب تھانوی میں کہ ویکھو قبلہ میں تہاڈے عالم دی بے ادبی نہیں کر رہا محبت دا پیغام دے رہا کتاباں پڑھو انہاں دی کتاب نشر الطیب بی ذکر النبی الحبیب تاج کمپنی دا چھاپا میں طالب علمی دے زمانے چ 8 روپے دی ایک کتاب خریدی سی ہن 8 روپے فقیر نو دئیے چوک کے مار دے گڈی چ کہندا بھیا چل ایویں آسان نہ چڑھا صدقے جاواں 8 روپیاں دی رنگین کاغذاں والی کتاب صدقے جاواں صفحہ نمبر 6 تو کتاب دا آغاز کردے نے حدیث جابر لکھ دے نے اور صفحہ نمبر 4 تے کہندے نے میں جنہ کتاباں وچوں کڈ کے کتاب لکھی ہے انہاں وچ ایک کتاب مفتی عنایت کاکوروی علیہ الرحمہ دی تواریخ حبیب الہی ہے یہ بھی کتاب میری ذاتی لائبریری وچ مبارک پور انڈیا تو چھپی ہوئی اردو زبان دی کتاب جدید تسہیل دے نال چھپی ہوئی موجود ہے یہ دے صفحہ نمبر 14 تو متن کتاب دا ریل ٹیکسٹ دا افتتاح ہو رہی ہے علامہ کاکوروی نے کتاب شروع کر دیا لکھیا حضور دی حدیث ہے اول ما خلق اللہ نوری اللہ نے سب تو پہلے میرے نور نو پیدا کیتا میرے نور وچوں زمین آسمان چاند سورج ستارے پیدا کیتے اور چان ساری دنیا کہندی ہے چان بڑا سونا جدے نور چو چان بنے آئے آمینہ دا لال کڈا سونا ہوئے گا تقریر میری مک چلی حضرت عیسیٰ پیغمبر علیہ السلام نو فرمایا اے پیارے عیسیٰ علیہ السلام وہ جڑا تاجدار ختم نبوت آئے گا نا وہ دے متھے تے پسینہ انجوے گا جویں موتی ہندے نے وریح المسک ینفخ منہ وہ دے متھے
چہرے تے آن والے پسینے وچوں کستوری دیاں خوشبوواں اٹھن گیاں فرمایا مکدی گل مکال لم یرکب لہ ولا بعدہ مثلہ او دے تو پہلے بھی او دے ورگا کوئی ویکھیا نہیں گیا او دے تو بعد وچ بھی او دے ورگا کوئی ویکھیا نہیں جائے گا کیونکہ اسی او دے ورگا بنایا بھی کوئی نہیں بنانا بھی کوئی نہیں نبیاں نو جدا حسن و جمال سنایا جائے نبی جدی دید نو ترسن اوے مصطفیٰ صدقے جاواں اوے حبیب رب اکبر کی کوئی او دیریس کرے ساریاں نے کہنے اوے حبیب رب اکبر کی کوئی او دیریس